اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آغاز خدمتگار فاؤنڈیشن، جہاں غم وہاں ہم، انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ۔ خدمت دا راشن دا آغاز ہو گیا ہے، راشن تقسیم ہوندا پیا، دتا جا رہا ہے لوکاں نوں۔ انہاں لوکاں نوں دتا جا رہا ہے جہڑے لوگ مستحق اور حقدار نے، جنہاں تکر پہنچنا چاہیے انہاں تکر پہنچانے ہیں۔ پھر اللہ کے حکم دے نال انہاں تکر ہی پہنچاواں گے جنہاں تکر کوئی بندہ پہنچدا نہیں۔ اے ساڈے بھائی نے رانا صاحب اے لے کے آئے نے مہاراں نوں، انہاں دا کوئی جڑا حال حوال ہے تہاڈے سامنے بیان ہوندا ہے، تسی سن لیندے ہو۔ آؤ انہاں دے دکھ وچ شریک ہوندے ہاں، انہاں نوں پوچھنے ہیں انہاں کی مسئلہ ہے۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام جی ماں جی کس طرح ہے؟ پتہ میری گل سنو، ساڈے نا پتر بھی کوئی نہیں، جی ماں بھی میرا کوئی نہیں، ٹھیک ہے، نہ کوئی کمان والا لیا کر دین والا کوئی نہیں، ٹھیک ہے، تے لیکن کرائے تے سب بیٹھے ہیں۔ ہن پھر اب تے مکان اپنا بنا لیا، مجبوری کہ اللہ تعالیٰ نے رحمت کیتی ہے کہ چلو کرائے تو بچ گئے ہیں، ٹھیک ہے، تے شکر ہے اللہ کا، کرائے تو بچ گئے تے اتنے بیٹھے ہیں۔ لیکن میرے مجبور ہوں کہ میں بھائی نہ پتر نہ کچھ کوئی چیز نہیں، مہینے بعد یہ راشن دیتا جائے، اللہ کی ذات دیتا جانا ہے، اللہ کی ذات لینا ہے کہ اللہ تعالیٰ کرم کرے تے فضل کرے نہ دے ہمت طاقت دے تندرستی سے دے۔ آمین ماں جی آمین۔ تے اللہ رمضان دے بعد برکت دے مہینے سب تے رحمت کرے، کرم کر دے، اللہ تعالیٰ سب دیا مصیبتاں دور دکھ کرے، اللہ انہاں دی منزل تے انہاں نوں بچائے تے سانوں سونا مالک دی ذات تے سانوں دیندے رہن۔ اللہ تعالیٰ انہیں ماریاں دے غریباں دے مسکیناں غریباں دے اللہ تعالیٰ اضافہ کرے نے، برکت پائے نے، اللہ تعالیٰ تندرستی صحت دے نے زندگی والی، تے اللہ تعالیٰ دیندیا رہے سونا مالک انہاں دے حال تے رحمت کرے سارے دن کرے۔ آمین جی آمین۔ جی ماری نے ساڈے انہاں دا کوئی کمان والا نہیں، انہاں دا خاوند بھی سر تے کوئی نہیں اور پتر بھی انہاں دا کوئی نہیں۔ بیٹی ہے میری، وہ بھی اونی بیوہ ہے، اونی بچی ہے میرے کو یتیم۔ بیٹی ایک تے او بھی بیوہ ہے، یتیم بچی ہے، ہوئی اودی بھی دو بچیاں ہو گئی، ایک بیٹی ہو گئی، ایک بیٹی دی بیٹی ہو گئی، دوتری دوویں ماں دھی بھی یتیم تے ماں بھی یتیم۔ تے اللہ پاک رحمت کرے ماں دی انہاں دی والدہ نے آئے نے ساڈے کول انہاں واسطے جڑا راشن ہے وہ انشاءاللہ اسی انہاں نوں دیندے ہاں۔ انہاں سانوں اور ساڈے چینل نوں خدمتگار فاؤنڈیشن نوں ڈھیر دعاواں دتیاں نے، جنیاں انہاں دعاواں دتیاں نے میرا سونا اللہ اپنی بلند تو بلند بارگاہ قبول تے منظور فرمائے۔ الہی آمین الہی آمین۔ لو جی انہاں دا راشن ماراں دا ساڈے سامنے لیاؤ، کیڑی کیڑی شے ہے جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے نے جی چاول، اے نے جی چینی، اے جی گھیو، اے پتی دی ڈبی ہے، اے برتن دھونے والا صابن جے، اے منہ دھونے والا صابن جے، اے ثابت بصر جے، اے چنے دی دال جے، اے بیسن جے ماں جی، اے ماں جی آٹا جی، اے آٹا جی کڈو جی کھجوراں نوں، اے تہاڈیاں کھجوراں ماں جی۔ اے اللہ دے حکم دے نال، اللہ دے فضل دے نال اے تہاڈا راشن ہے جیڑا اللہ دی رضا واسطے تہاڈے تک پہنچا لگا ہے۔ تے میرا اللہ کرم کرے، فضل کرے، اپنی رحمت کرے، اپنے فرمان رکھے۔ اے انہاں دا راشن پاؤ جی۔ جی ماں جی جس طرح میرے اللہ نوں منظور ہے، اساں آغاز کیتا ہے، پہلی باری وڈا لگے ہیں، آغاز کیتا ہے، اگوں انجام میرے اللہ نوں پتہ ہے۔ میرا اللہ جس طرح کرتا جائے گا اسی دیندے جاواں گے۔ یہ جڑے میرے بھائی نے، جڑے میرے دوست امریکہ بیٹھے نے، یہ اللہ دے حکم نال، اللہ دے فضل نال انہاں کیتا ہے، انہاں دے حق اندر دعا کر چھوڑو، اللہ پاک انہاں دی مشکلاں آسان کرے۔ پردیس وچ بیٹھے نے، اپنے بچیاں دی خیر خیریت نال اللہ قبول کرے۔ آمین جی۔ ادھر لائے گیا ہو جائے رکھنے نا، ادھر آؤ جی لائے گیا کوئی نہ لو جی بھائی راشن تہاڈا تے جنہ تہاڈے تک پہنچایا اللہ دی رضا واسطے انہاں دے حق اندر دعا کر چھڈو۔ آمین آمین جی آمین۔ الہی آمین۔ اللہ تعالیٰ
تندرستی صحت دے آمین جی۔ اللہ انہاں نوں دین والا اور مزید بنائے آمین اللہ جی۔ اضافہ برکت پائے آمین جی، آمین، ثم آمین، ثم آمین۔ رمضان دے مہینے برکتاں دے مہینے رحمت والے مہینے دے وچ اللہ سب دی توفیق دے سب نے اپنے اپنے جناب وچ دے آمین۔ اللہ سب نوں توڑ کے نہ پائے آمین۔ اللہ تعالیٰ خیر چیز رکھے اللہ تعالیٰ تندرستی صحت والی زندگی عطا کرے۔ الہی آمین، الہی آمین۔ بہت مہربانی جی، بہت شکریہ جی۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔